بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجداری برحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادباد صدر محفل و جان محفل پیر طریق رہبر شریعت آل رسول نصر رسول جنابی صاحبزادہ پیر سید محمد عامر شاہ صاحب دامت برکاتم اللہ علیہ صاحبزادہ والے مرتبت نصر رسول خون بطول جنابی صاحبزادہ پیر سید محمد شاہ صاحب دامت برکاتم اللہ علیہ انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں صاحبین کرام انتہائی معزز و محترم دربار عالیہ حضرت بابا جی پیر سید ڈھولن شاہ صاحب بخاری رحمت اللہ تعالیٰ علیہ جنہ دی سالانہ اس مبارک دی تقریب جمع اور آپ حاضران دربار شریف دی سجادہ نشین جناب بابا جی حاجی محمد شریف صاحب حافظ محمد قیسر صاحب لالا جی قاسم نمبردار صاحب شمس محمد عادل لنگڑیال عبدالحی لنگڑیال فیاض محمد صاحب اور میرے انتہائی معزز و محترم دوست جناب بھائی محمد شاہد لنگڑیال عرف بھائی لبا صاحب ان تمام احباب نے اس محفل مبارکہ دے اہتمام فرمایا منوں اور احباب نوں اللہ دے ولی کامل دے قدمین مبارک وچ بیٹھن دا موقع میسر فرمایا. دعا ہے کہ رب تعالیٰ نبی کریم علیہ السلام دے شب میلاد اور شب معراج دا صدقہ حضور دیاں غار سعود تے غار حراج گزرن والیاں راتاں دا اللہ ساڑی آج دی رات قبول فرما کے ساڑے ساتھ واسطے ذریعہ نجات بنائی. صاحب عرس حضرت بابا جی ڈھولن شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دے درجات رب اپنی شان اور ذات دے لائق مزید بلند فرمائے. آپ تمام بزرگاں دے فیوز و برکاتوں اللہ سانو سارے نو ہمیشہ فیضیاب فرمائے. گرامی قدر حضرات عرس مبارک دی تقریب میں اور آپ احباب حاضر اس ساڑے واسطے بڑی خوش بختی ہے. اللہ رب العزت نے اہل سنت و جماعت میں شرف عطا فرمائے کہ ہر او چیز جدی نسبت نبی پاک نال ہو جائے اسی اس چیز دا ادب تے احترام کرنے ہیں. اسی اس سبزی نو بھی قدو شریف کہنے ہیں جڑی ساڑی ماہی نو پسند آ جاوے. اسی رسول عربی صلی اللہ علیہ وسلم دی اہل بیت اطہار دے بھی نوکر اصحاب دے بھی نوکر اولیاء دے بھی نوکر
یاد رکھیے گا کہ اللہ رب العزت جس بندے دی آخرت نو تباہ کرنا چاہتا ہے ان ولیاں دا دشمن بنا دیتا ہے۔ اللہ فرماتا ہے کہ جڑا میرے ولی دے نال عداوت رکھے، اللہ حدیث قدسی چ فرماتا ہے کہ میں او دے نال اعلان جنگ کرنا، کیونکہ یار یاراں دی راکھی کر دینے، یار یاراں دی حفاظت کر دینے۔ تے اللہ فرماتا ہے قرآن مجید کدھر فرما انما ولیکم اللہ، اللہ انہ دا ولی ہے۔ تے کدھر دا فرماتا ہے اللہ ان اولیاء اللہ، فرمائندہ اے اللہ دے ولی نے، اے اللہ دے یار نے، رب انہ دا یار ہے۔ تو یار جڑا ہوتا ہے وہ یار دی عزت دی بھی راکھی تے حفاظت کردا ہے۔ اللہ فرماتا کہ جڑا میرے ولی نال عداوت رکھے میں او دے واسطے اعلان جنگ کرنا۔ اللہ فرماتا کہ ولی دے نال دشمنی بعد چو دی پہلے اللہ نال دشمنی، من کان عدوا للہ وملائکتہ ورسلہ وجبریل ومیکال فإن اللہ عدو للکافرین۔ اللہ فرماتا جڑا جبریل دا، میکائیل دا، نبیان دا، فرشتیاں دا دشمن ہے وہ اللہ دا دشمن ہے۔ تو جڑا ولیاں دا دشمن ہے وہ بھی اللہ دا دشمن ہے۔ اللہ رب العزت نال جڑا انہاں لوگاں نو قرب ہے، اس قرب دا اللہ کریم نے قرآن مجید دے اندر بھی ذکر فرمایا اور حدیث قدسی دے اندر بھی ذکر فرمایا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا وما یزال عبدی یتقرب الی بالنوافل۔ اللہ فرماتا کہ جدو بندہ عبادت کر کر کے نوافل پڑھ پڑھ کے میرے قرب تے میرے تقرب وچ آ جاتا ہے، اللہ فرماتا ہے پھر مینوں اودے نال پیار ہو جاتا ہے۔ تے جدو مینوں کسے نال فرماتا پیار ہو جائے فائدہ احببتہ فکنت سمعہ الذی یسمع بہ۔ اللہ ارشاد فرماتا ہے پھر جدو مینوں کسے نال پیار ہو جائے، اللہ فرماتا میں دے کان بن جانا جنہ کنہ دے نالو سندا ہے۔ وَبَصَرَهُ الَّذِي يُبْصِرُ بِهِ، اللہ فرماتا میں دے اکھ بن جانا جنہ نالو ویکھ دے۔ وَيَدَهُ الَّذِي يَبْطِشُ بِهَا، اللہ فرماتا میں دے ہاتھ بن جانا جنہ نالو پکڑ دے۔ وَرِجْلَهُ الَّذِي يَمْشِي بِهَا، اللہ فرماتا میں دے پیر بن جانا جنہ دے نالو ٹر دے۔ وَإِنْ سَأَلَنِي لَأُعْطِيَنَّ، اللہ فرماتا پھر ہاتھ او دے اٹھ دینے تے عطاواں میریاں ہو جاندیاں۔ اسی ایمیں ولیاں دا عرس مناما نہیں آدے۔ یاد رکھئے گا عرس لفظ یہ عروس جو نکلے، عروس دا معنی دلہن۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جب مومن قبر چ جاندا ہے نا تے فرشتے او دی قبر چ آ کے تے سوال و جواب دے بعد کہندے نے نم سو جا کنومت العروس، جی میں پہلی رات دی دلہن سون دی ہے، آرام تے سکون نال سو جا، کیونکہ یہ وصل دی رات ہوتی ہے نا، یہ ملاپ دی رات ہوتی ہے، خوشی دی رات ہوتی ہے۔ اسی اللہ دے ولیاں دا عرف اس بات دے منانے ہاں کہ انہاں دی اس دن محمد عربی نال ملاقات ہوئی۔ قبر چ پہنچے کون ہے والی صلی اللہ علیہ وسلم دے نال اپنے ماہی نال انہاں دی ملاقات دا دن سی۔ اس واسطے عرس نو عرس کیا جاتا ہے کہ انہاں ہاندیاں خوشیاں دا دہاڑا ہے۔ انہاں دی نبی پاک صلی اللہ علیہ وسلم نال اور اپنے رب دے نال اج زیادہ ملاقات قرب دے نال ملاقات ہوئی۔ اس واسطے اسی اللہ دے ولیاں دا ہر سال عرس منانے ہاں۔ جے کو پوچھے کہ عرس کسے لکھیا تے حدیث پاک جاندا کہ نبی کریم علیہ السلام ہر سال غزوہ احد شہیدان دے مزار دیتے حضرت سید الشہداء حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے مزار دے حاضری دے منواستے مدینہ تو میدان احد تک جاتے سن۔ میرے نبی نے ہر سال جا کے سنیاں نو دسیا کہ تسی بھی ہر سال آیا جائے۔ یہ تسا انج دی سبحان اللہ فرمانی ہے تو میں نے انج دی تقریر بھی آن دی بھائی۔ میں نے کم و بیش گھنٹہ ہو گیا سٹیج سے بیٹھے تو میں دیکھ رہا تسی ایسے سمم بکمن ہو کے بیٹھے ہو نا کہ بس میں ہلنا نہیں ہے، مشورہ کر کے آئے ہو تسی گھر والے نہ لائے کہ بھئی آج مولوی ٹھیلے لالن میں نہیں بولنا، ویسے بھی بارش ہو گئی ہے، کچھ چیزاں بارش ہے ویسے بھی سلیاں ہو جاؤں گی تے ہن مہربانی یہ کہ بھائی جڑے سٹیج تے بیٹھے نے نا سارے دا نقیباں دا نعت خاناں دا مولویاں دا خطیباں دا کچھ سادات کرام دا خوف دور کرو تے شوق نال سبحان اللہ فرماؤ۔ ایک کوشش اور کرو بلا
سچی دسو ادو اچا سبحان اللہ کہہ سکتے ہو نا تسی روند پہ مار دے ہو مینوں 22 سال ہو گئے تقریباً خطابت ہے اور میں الحمدللہ کریم دے جوڑے پاکان دی صدقہ دنیا پھر کے ویکھ لی حافظ کیسر صاحب میرے بہت ترینہ دوست لالا جی ہمیشہ تو محفلہ کروان والے سارے ساتھی ماشاءاللہ پائی لبا صاحب تو عرصہ گزر گیا مینوں پتہ ہے مزاج دا لوگا دا میں خطیب بھی ہاں تے خطیب ہوندا جڑا طبیب بھی ہوئے تے طبیب ہوندا جڑا نبض پکڑے نہ تے انہوں پتہ لگ جاندہ مسئلہ کی تے دوائی کیڑی دینی ہے تو خطیب دا طبیب ہونا بڑا ضروری ہوندہ ہے خطیب نو پتہ ہونا چاہیے کہ نبض دے ہاتھ رکھ کے بولنا ہے جو نبض نے مانگنا ہے وہ دوائی دینی ہے ان تو سن زور کوئی نہیں لگایا یہ منو بھی پتہ ہے زور لگا کے بولو سبحان اللہ جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ دا پھڑ کے ہاتھ چکو زور لگا کے بھی تو انہوں بھی آنکھوں بول سبحان اللہ میں تو انہوں شان اولیاء بھی سنانی ہے صدات کرام تشریف فرمانے میں نہ دی انشاءاللہ نزیز ابا و جدادیاں بھی گرلوں سنانی ہے چونکہ ولی دے ارستے آیا نا تے میں تو انہوں اج ولیاں دے تھوڑے مزاراں دی حاضری دلوانی ہے تے میں تھوڑا جا تو انہوں مزاراں دے لے کے جانا ہے تے حاضری تصور اور تخیل پیش کر کے آنی ہے جنہیں میرے نال چلنا اچھا بولے سبحان اللہ تھوڑا اور اچھا بولو ماشاءاللہ قرآن مجید فرقان حمیدی میں آیت مبارکہ اسے ہی دیمان دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے فرمایا یا ایوہ الذین آمنو اے ایمان والو یاد رکھیے گا جتھے بھی قرآن مجید یا ایوہ الذین آمنو آجے تقریباً 86 یا 88 مرتبہ قرآن مجید اللہ کریم نے یا ایوہ الذین آمنو فرما کے منو اور تہنو مخاطب فرمائے مفسرین علماء صلحاء فرمان دے کہ جدو قرآن مجید سے یا ایوہ الذین آمنو آجے تے تیار ہو جاؤ یا تے اللہ کسے نیکی دا حکم دیما لگے تے یا اللہ کسے برائی تے گناہ تو منع فرماما لگے اس آیت مبارکہ فرمائے یا ایوہ الذین آمنو اے ایمان والو حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ جدو قرآن مجید کی تلاوت فرمان دے تو جتھے جتھے یا ایوہ الذین آمنو آ جاتا اتھے زاروں کی دار رو رو کے کہتے لبیک اللہم لبیک میرے مالک تو بلائے میں حاضر ہوں اللہ فرماتا یا ایوہ الذین آمنو اے ایمان والو اتے دنیا تے میں نے تو انہوں حسین لکے بنا ایمان والو ان جناب نے جدو پچھلیاں قومہ نو بلایا نا پکارے ندا دیتی تھی اللہ نے فرمایا یا بنی اسرائیل اسرائیل حضرت یعقوب علیہ السلام دا نام ہے بنی اسرائیل مطلب او یعقوب دیو پترو کجا کسے نو کہنا فلانے دیا پترا تے کیا کسے نو تعریف کر کے بلانا پچھلیاں قومہ نو پکارے تے فرما او بنی اسرائیل دیو پترو جدن آئی نا ساڑھی والی تے پیار نہ فرما دا وہ ایمان والے ہو سنی ماں دا پتر بولے سبحان اللہ قیامت دن بھی انسانو انجی پکاریا جانے آدم علیہ السلام دی امت دی باری آنی تے آواز آوے گی یا امت آدم آؤ تے اپنا حساب دیو یا امت آؤ تے اپنا حساب دیو اے ابراہیم دی امت آؤ حساب دیو اے داؤد دی امت آؤ حساب دیو اے حضرت سلیمان دی امت آؤ حساب دیو اے زکریا دی یحییٰ دی امت آؤ حساب دیو اے موسیٰ دی عیسیٰ دی امت آؤ حساب دیو جدو آوے گی نا ساڑھی باری اے حشر دی بیزار چا آواز آوے گی یا اولیائی او میرے یارو آؤ حساب دیو تے گل بہار والے ہو جڑا ہووے یارو دے نال حساب کھادے کرنے ہیں جڑا ہووے یار او دے نال حساب کھادے کرنے شاہ جی سانو دنیا تے بھی حسین لقب نہ پکاریا فرمایا اے ایمان والو قیامت دن بھی سانو آکھے جاوے گا او ساڑے یارو آؤ آکے حساب دیو اللہ نے فرمایا یا ایوہ الذین آمنو ایمان دی گل ہو گئی اللہ نے اگر ارشاد فرمایا اتقوا اللہ تقوی اختیار کر جاؤ متقی بن جاؤ پرہیزگار بن جاؤ ہن میں پڑھا قرآن تقوی کیویں ملدا ہے ولی دے ڈیرے تے بندہ سننی آندا ہے تے اجتماع ہوئے سنیاں دا خطیب بھی ہوئے سنیاں دا تذکرہ ہوئے ولیاں دا ڈیرہ ہوئے ولیاں دا تے بندے کل سبحان اللہ نام بولی جاوے وہ بندے نو گھر جا کے ایک باری تے اپنے ضمیر کو لو پوچھنا چاہیے دے کیڑا گناہ کیتا سے رب نے ایڈی پاک محفل چ بھی تینوں بولن دی توفیق کیوں نہ دتی ہاتھ چوکے اونچا جو بولو سبحان اللہ میں دعا کرنا شاہ جی آمین فرما دن قبول ہو جائے یا اللہ جڑا اچھا بولے پاہمیں کرونا وائرس ہے پر رمضان شریف اپنی امین العمرہ کر کے آوے
ولی دے ڈیرے تے بیٹھے یا اللہ انہاں دے صدقے قبول فرما اگلے سالوں اپنے ماں باپ نہ حج بھی کر کے آوے جڑا اچھا بولے سبحان اللہ ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ تشریف لے کے آ جاوے تے تیرا کی جاندا جڑے سنے سٹیج والے بولن انہاں نوں جاگ دے محفل وچ اج حضور دا زیارت تے دیدار نصیب فرما اللہ نے رضا فرمایا یا اللہ شوفوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون پروردگار نے فرمایا انسانوں میری عبادت کرو عرض کی تھی یا اللہ لوگاں پتھرہ دی عبادت کر لئی عرض کی تھی لوگاں اپنے ورگے انسانہ دی عبادت کر لئی لوگاں نے چاند سورج ستارے تے فرشتیاں نو معبود بنا لیا عرض کی تھی یا اللہ سی تیری عبادت ہی کیوں کریے فرمایا اللہ دی خلقکم والذین من قبلکم پروردگار نے فرمایا میں تینوں بھی پیدا کیتا ہے میں تیرے بڑکیوں نو پیدا بھی کیتا ہے اللہ فرمایا میں خالقاں فرمایا میرا حق ہے میری عبادت کر عرض کی تھی اللہ تیری عبادت کرایا تا کی کرے گا اللہ فرمایا لعلکم تتقون پروردگار نے فرمایا انسانوں عبادت کرو میں تانوں متقی تے پرہیزگار بنا دیواں گا گل بہار بابا ڈھولن شاہ ولی دے دربار دے ہونے والے پتہ لگیا انسان عبادت کرے متقی بن دائے پتہ لگیا نماز متقی بنا دیئے او سنو قرآن اور کیڑی چیز متقی بنا دیئے اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون پروردگار نے فرمایا ایمان والے روزے فرض کر دیتے ہیں عرض کی تھی اللہ کیوں فرض کیتے ہیں فرمایا لعلکم تتقون اللہ نے رجا فرمایا تسی متقی تے پرہیزگار بن جاؤ پتہ لگیا نماز عبادت ہے عبادت متقی بنا دی ہے روزہ متقی بنا دائے حج متقی بنا دائے عبادت متقی بنا دی ہے اللہ نے رجا فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اللہ نے فرمایا ایمان لے آمد بعد متقی بن جاؤ متقی عبادت نال بن جائے پتہ لگا ایمان دا ذکر بھی ہو گیا عبادت دا ذکر بھی ہو گیا تقوی بھی آ گیا عرض کی تھی اللہ کیا میری جنت پکی ہو گئی عرض کی تھی اللہ ایمان بھی آ گیا عبادت کر کے متقی بھی بن گیا عرض کی تھی اللہ تیرا قرب مل جائے گا اللہ نے فرمایا جے قرب نہیں ملنا عرض کی تھی اللہ ہن کی کرا فرمایا وابتغوا الیہ الوسیلہ فرمایا جی اللہ نو ملنا ہی کوئی وسیلہ ڈھونڈ لے وسیلہ عرض کی تھی اللہ ایمان بھی آ گیا عبادت کر کے تقوی بھی اختیار کر لیا اجے بھی وسیلے دی لوڑ ہے حضرت شاہ ولی اللہ محدث دلوی فرما دینے اس وسیلے تو مراد مرشد دی ذات ہے اس وسیلے تو مراد ولی دی ذات ہے بعد لوگ کہتے ہیں وسیلہ نماز بعد کہتے ہیں وسیلہ روزہ بعد کہتے ہیں وسیلہ عبادت ہے میں عرض کروں گا حافظ کیسر صاحب ایمان بھی آ گیا تقوی بھی آیا ہی ادو جدو عبادت کیتی سی اللہ نے ایمان دا بھی بیان کر لیا عبادت دا ذکر بھی کر لیا اللہ نے تقوی دا بھی ذکر کر لیا اللہ نے دسیا نہ تے نماز وسیلہ ہے فرمایا نہ حج وسیلہ ہے یہ سارا کچھ کر کے تقوی آیا سی اللہ فرماتا تقوی دے بعد وسیلہ ڈھونڈ عرض کی تھی اللہ وجہ کی ہے نوجوانوں میں آسان ترجمہ کرا ہن میں تواڈے گل بہار آیا میں شاہد لبانوں میں سڑک دیا کھیا نو نہیں پتا عرس کدھر ہے کلیاں کدھر نے رستہ کیڑا ہے نو راہ دا پتا نہیں لگیا سیسا میں تو انو عرس سے لے جانا نو راہ دا پتا ہے نو راہ دا پتا ہے نو راہ دا پتا ہے اللہ فرما دے او رب والے ہونے والے ہوں لے آنا آمی اسے اوس نہ لے آمی جنو راہ دا پتا نعرہ تکبیر
نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ تحقیق۔ سمجھ آئی؟ بولے سبحان اللہ۔ اللہ فرماتا ہے میرے کل آنا ہی تے وسیلے نہ لاویں، وَابْتَغُوا إِلَيْهِ الْوَسِيلَةَ، وسیلہ ڈھونڈ۔ پائی شاہد اللہ بجی اللہ قرآن جو فرما فَفِرُّوا إِلَى اللَّهِ، دوڑو اللہ والا۔ میں تے تسی دوڑ پہ عرض کی تھی تو آکھیا اللہ والا دوڑا سی دوڑ پہ ہن کدھر آئیے؟ کعبے جائیے تے گھر دے رہا ملدہ اتھے بھی نہیں، مسجدہ ساریاں وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، مسجدہ ساریاں اللہ دے گھر نے پر ملدہ اتھے بھی نہیں۔ آئیے کتھے دوڑتے پیاں پر آئیے کتھے؟ اللہ فرما وَابْتَغُوا إِلَيْهِ الْوَسِيلَةَ، جے تینوں اللہ تک آمن دا راہ نہیں نہ پتا پھر او دے نہ لاویں جنہوں راہ دا پتا ہے۔ میرا دل کردہ میں آسان جا ترجمہ کروا کے دیواں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کو لو بے مرشدہ چپ روے مرشد والا بولے سبحان اللہ۔ میں تو انہیں دسنا کہ اسی ولیاں تے دے کی لینا آیا، اے عرص اسی کیوں منانے آ؟ اسی کو قبر پرستے نہیں نا بھائی، اسی ساریاں قبراتے تے نہیں نا جاندے، قبرستان بھرے پڑے ساریاں تے نہیں نا جاندے، پھر اسی انہاں دے کل کیوں آنے آ؟ جے اسی قبر پرستا معاذ اللہ تے پھر تے اسی ساریاں قبراتے جائیے نا، پر ساریاں تے اسی نہیں جاندے۔ کعبے چ ایک پتھر ہے جنہوں حجر اسود کہندے انہوں سارے چوم دے نے، آبی پتھر نے، آبی پتھر نے، او بھی پتھر نے، اسی ایک کیوں نہیں چوم دے؟ اسی انہوں کیوں چومنے آن؟ اس واسطے کہ حجر اسود جنتی پتھر ہے، اسی جنتی پتھر چومنے آن، بندے بھی اسی سارے نہیں چوم دے، اسی جنتی چومنے آن۔ اسی ساری قبراں تے نہیں جاندے، اسی جنتیاں دی قبراں تے جانے آ۔ انج جویں پتھر سارے نہیں نہ چوم دے، ہے تے یار کچ بھی پتھر ہی تے ہے یاقوت بھی پتھر، پر اسی جڑے جانن والے تے جڑے زیرک لوگ نے انہوں نے پتہ کہ کچ بھی منکا تے لال بھی منکا تے اکو رنگ دعاں دا، پر جانزر کردے کول لے جائیے تے فرق سواں کواں دا۔ جہاں سر کر دے اے تے پتہ ہوندہ کسے للاری نو، اے پتہ ہوندہ کسے للاری نو کہ میں کدے تے کیڑا رنگ چڑھایا ہے، انہوں پتہ ہوندہ اصلی کیڑا تے نکلی۔ آر پہ گڑی رحمت اللہ علیہ فرما دے میں راو دے راو دے راو دے راو دے اے ہر کوئی آنکھیں پر بن مرشد تینوں راہ نہیں لبینا، رل مر سے بچرا دے اے بن مرشد تینوں، بن مرشد تینوں راہ نہیں لبینا، رل مر سے بچرا دے۔ اللہ نے قرآن کے وسیلے دا ذکر فرمایا، فرمایا وَابْتَغُوا إِلَيْهِ الْوَسِيلَةَ۔ جدو آدم علیہ السلام دنیا دے آئے 350 سال روندے رہے، عرض کردنے یا اللہ معافی دے دے، ادھو کوئی آواز نہ آئی۔ ایک دن جبریل آکے اذان پڑھی کہ اذان جا گیا، اشہد ان محمد رسول اللہ، کملی والے دا نام آیا۔ آدم فرما دینا میں نے خیال آیا کہ اوہی نام ہمیں جیڑا عرشہ دے لکھیا پڑھدا رہے ہوں۔ عرض کی تھی اللہم انی اسألک بحق محمد، عرض کی تھی یا اللہ محمد واسطہ ہی معافی دے دے۔ اللہ نے فرمایا آدم سر چک لے معافی مل گئی۔ عرض کی تھی یا اللہ ان کیوں پیا معافی دینا ہے؟ فرمایا وسیلہ محمد پایا آئی، اجے دے اپنی معافی منگیا کہ قیامت تک دی اولاد دی معافی منگ دو، نہ سارے انہیں معاف کر دینا۔ بابا واہ بھائی واہ
بھائی مارو نعرے حضور دے سبحان اللہ آدم علیہ السلام نے دنیا تے آؤندے ہیں تیرے میرے نبی دا وسیلہ پایا پتہ لگیا آدم دی اولاد تے ساری ہے پر کچھ فرما بردار نے تے کچھ نافرمان نے فرما بردار ہوندے نے جڑے ابے دے آنکھیں لگن آدم علیہ السلام نے دسیا فرما بردار اوہی نے جڑے وسیلہ پاندے نے جڑے دیکھو نا اللہ قرآن مجید فرماندہ قل هو اللہ احد قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس قل یا ایھا الکافرون قل یا ایھا الناس اللہ فرماتا محبوب بولو اے میرے بندے نو میرا پیغام دیو اے میرا آپ پیغام دیو یا اللہ بندے تیرے ہیں ساڑھے نہ ڈائریکٹ گل کرنا اللہ فرماتا میں ڈائریکٹ گل نہیں کردا وما كان لبشر ان يكلمه الله الا وحيا او من وراء حجاب او يرسل رسولا اللہ فرماتا میں بندیاں نال ڈائریکٹ گل نہیں کردا ہاں جے کدے میرا گل کرن دا ارادہ بانی جاوے نا بندیاں دے نال تے میں کھل کہہ کے اپنے تے بندیاں دے وچ محمد پا لینا یا اللہ کیوں اللہ فرماتا میں تانوں بھی دسنا چاہنا تساں بھی کوئی گل کرنی ہوے تے ڈائریکٹ نہ آیا جے وچ محمد پا کے آیا جے اللہ بھی ساڑے نہ گل کردا یار دے وسیلے نہ سانو بھی رب دسنا چاہتا جے تساں بھی کوئی گل بات کرنی ہے کوئی دعا کرنی ہے کچھ لینا ہے تو یار دے وسیلہ انسان دی تقدیر بدل دے اللہ دے ولی بیٹھے سن تے اچانک بارو کوئی پھیری لان والا نہ کوئی سبزی بیچن والا کوئی فروٹ بیچن والا گزریا شاہ جی اس سنگ ترے پہ بیچ دا سی کنوں پہ بیچ دا سی سنگ ترے مالٹے کہہ لو آواز کی دے رہا کہنے لگا چنگے سنگ ترے لے لو چنگے سنگ ترے لے لو چنگے سنگ ترے لے لو بابا جی اندر مریدہ جو بیٹھے تھے چیخ مار کے بے ہوش ہو گئے جب ہوش آیا نا فرمان لگے او پھیری والے نو ڈھونڈ کے لے آؤ مرید ڈھونڈ کے لے آئے تھے انہوں فرمان لگے آجو پہ کہندہ سا ذرا پھر آکھی انہیں آکھا جی میں کہہ رہا سا چنگے سنگ ترے لے لو چنگے سنگ ترے لے لو چنگے سنگ ترے لے لو پھر چیخ مار کے بے ہوش ہو گئے اٹھے تھے پھر فرمان نے ایک باری پھر آکھی انہیں آکھا چنگے سنگ ترے لے لو فرمان لگے واقعی گل تو ٹھیک ہی کرنا ہے جڑے سنگ لگ جاندے نے اوہی تر جاندے نے اوہی چنگے رہ جاندے نے چنگے سنگ ترے لے لو فرماتے نے جڑے سنگ لگ جانا کسے دے اوہی تر جاندے نے او یار اونجے تے لوہا پانی چ ڈوب جاندا ہے پر ٹنا دے حساب نہ تے ہزاراں ٹنا دے حساب نہ اوہی لوہا جدو لکڑی نہ لگ جائے تے کشتی بن جاندا ہے تے جدو پھر کشتی تر دیئے تے نہ لوہا بھی تر دے نا پتہ لگا جڑا سنگ لگ جائے تر اوہی جاندا ہے جڑا سنگ لگ جائے تر اوہی جاندا جڑا سنگ لگ جائے کسے دے گرامی قدر حضرات اللہ فرماتا ہے ان ادھے نال لگ جا ان ادھے وسیلے دے نال میری بارگاہ بچ آ اگر میں وسیلے تے گفتگو کران تے الحمدللہ بڑا وقت درکار ہے مولا علی دی امی جان حضرت سیدہ فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا دا جدو انتقال ہویا نا تے مولا علی روندے میرے نبی دی بارگاہ جا کے تے جب ہمار کر کی تھی کملی والیا میری امی فوت ہو گئی حضور سینے لگا کے فرمایا تیری نہیں محمد دی امی فوت ہو گئی ہے اور ماما ورگی چاچی جی نے بچپن تو میرے نبی نو پالیا سی جدو میرے نبی نو پیغام ملا نا کہ مولا علی دی امی میری چاچی فوت ہو گئی سرور کائنات نے مدینے دی عورتوں نے فرمایا جدو غسل دے لو نا میری چاچی نو تے میں نے ضرور دسیا جو غسل دے کے سرکار نے اپنی کملی مبارک قمیض و مبارک اتاری تے فرمایا میری چاچی نو کفن میری قمیض دا دیا جائے تے جدو دفن دا ویلا ہے تے نبی پاک حدیث پاک چاہتا قبر چتر گئی تے قبر چتر کے نا تے میرے نبی نے ہن جملہ کی فرمایا حضور فرمان لگے یا اللہ تینوں میں اپنا تے سارے نبیان دا وسیلہ دینا تینوں سارے نبیان دا تے اپنا وسیلہ دینا میری چاچی تے میری ماں دی قبر نو کشادہ فرما دے میرے نبی نے قبر دے بچ کھلو کے دسیا تے وسیلہ پا کے دسیا جے قبر تے حشر دے امتحان تو بچنا چاہنا ہے تے کسے وسیلے نہ لیا نہیں بول دے تو سی سبحان اللہ یار میرا دل کہتا میں تو انہوں نے پہلے پیر باہو دے کو ترجمہ کروا کے دے گل سوکھی سمجھے چاہ جائے آربان دے سلطان نے فرمایا نال سنگی سنگ آیا نہ کری کل نو لاجنا لائیے تربوز نہیں تھین دے پاویں توڑ مکے لے جا
نہیں پین دے تمہیں موتیاں چوگے چگاوائی وہ کارے کھو کدے مٹھے نہیں پین دے تمہیں سامنا کھنڈ پائے میرے باہو فرماتے نے نال کو سنگی سنگ نہ کریے فرماتے نے پیڑے نہ لیاری نہ لائیے کل نو لاج نہ لائیے کل آل علم نے فرمایا انسان دیا اگلیاں تے پچھلیاں سات پشتہ نو کل کیا جانا ہے پیرے باہو فرماتے نے کسے بیڑے نہ لیاری نہ لالمی کل نو لاج لگ جاؤ گی یاری لانی ہے کسے اللہ والے نہ لامی اور میرا یار تے او مکان بناما لگا تے پٹھے تے جا کے انہیں ٹھیکے دار نو آکھیا کہ یار میں نے 1000 اٹا دے دے انہیں جب اٹا مگوائیاں نا تے مسجد بھی محلے جو باندھی سے انہیں آکھیا کوئی مسجد ویچ بھی حصہ پاؤ اسے پٹھے تے جا کے انہیں آکھیا جی میرے والوں نا 5000 اٹا مسجد نو بھی بھیج دیا جے تے کچھ میرے گھر بھیج دیا جے پٹھا بھی ایک کوئی مٹی بھی ہوئی اٹ بھی ایک جیسی رنگ بھی ایک جیسا پر ایک لگ گئی واش روم ایک لگ گئی مسجد بنان والا بھی کو مالک بھی کو پیسے بھی کو بندے دیتے رنگ بھی ایک جیسا نسل بھی ایک مٹی بھی ایک پٹا بھی ایک آگ بھی ایک کو وچ پکی پر ایک لگ گئی واش روم تے ایک لگ گئی وہ جیڑی واش روم دے وچ لگی اتھے جتی پاک کے بغیر جتی تو نہیں جا سکتے تے جیڑی لگی مسجد اتھے جتی پاک کے نہیں جا سکتے پتہ لگیا کدے کدے انسان دی جگہ بدل جائے تے اوقات بدل جاندی ہے نسبت انسان دی اوقات بدل دے دی وہ جڑی اللہ والے دے درد اتے آ جائے نا او دی اوقات بدل جاندی ہے انہاں دی قسمت سمر جاندی ہے جڑی اللہ والے دے نال نسبت کر جان گرامی قدر حضرات اللہ فرماتا آ جا میرے ولیاں دے نال یاری لگا میرے لا ولیاں نال یاری یا اللہ ہوے گا کی ذات دا ہوے کتا بے جے ولی دے ڈیرے تے میں اپنے سنی نوجوانہ دے نام پیغام دے کے چلیں عرصے مبارک دی تقریب جو شاہ جی حضرت عیسیٰ علیہ السلام دا کلمہ پڑھ لیا نوجوان بچے آنے مفسرین فرما دینے کہ قریب نہیں امیران دے بچے سن وزیران دے پتر سنی نوجوان بادشاہ دقیہ نوس انہوں نے قتل کر دیندہ ہے جڑے حضرت عیسیٰ دا کلمہ پڑھ دینے انہوں نوجوانوں نے خیال آیا کہ درے بادشاہ قتل نہ کر دے رات و رات شہر چو نکلے تے چھوٹا جا سرخ رنگ دا کتا چھوٹا جا کتا انہوں ولیوں دے پیچھے ٹور پیا ایک ولی نے دھتکار کے نہ تے کتے نو آکھیا کتیا او ذات دیا کتیا تیرا کام میں بھونکنا تو بھونکیا تے اسی پھڑے جاواں گے تیری وجہ تو اسا سولی چڑھ جانا تے کتا ولی ول ویکھ کے کہنے لگا جی میں اونا چوں نہیں جڑے ولیاں نو بھونک دینے کتے ولیاں نو بھونک دینے نہ تے ولیاں نو کتا ہی بھونک دینے اور وہ جڑا کتا فقیر نو بھونک دے نا وہ کتے نو اے نہیں پتا ہوندا کہ آواز سگاں کم نہ کند رزق گدارا کتیا دے بھونکنا فقیران دے رزق تے نہیں نہ گھٹ جاندے او فقیر تے او گلی دی نکر چ بھی ٹر جائے تے مائی آواز دے کے کہندی ہے وے فقیرا وے اپنا آٹا حصہ لے جا کتے بھونک دے رہ جاندے فقیر اپنا آٹا لے کے ٹر جاندے آواز سگاں کم نہ کند رزق گدارا کتیاں دے بھونکنا فقیران دے آٹے نہیں گھٹ دے او کتا کہن لگا جی میں اونا چوں نہیں جڑے ولیاں نو بھونک دے نے تے کتا بول کے کہن لگا نہ میں بھونکاں تے نہ میں ٹونکاں تے نہ میں شور مچاواں ہور نسبت پاکاں لوکاں کتے میں بھی بخش آ جاں مفسرین فرماتے ہیں کتا چھوٹا سی تے رنگو دا سرخ سی ولیاں دے پیچھے ٹر پیا اونجے لفظ کتا بولیے تے بڑا معیوب لگدا ہے پر قرآن چا اللہ نے سو کتے دا ذکر فرمایا تو دا نام لے کے فرمایا وَقَلْبُهُمْ
انجھے ادا نام کتمیر ہے، اس کتے دا نام کتمیر، مگر قرآن چلا نے فرمایا قلب ہم انہاں دا کتا، انج کتا کیے تے کتنا معیوب لگ دے تے قرآن چ قلب پڑھیے تے ایک لفظ دے بدلے 10 نیکیوں مل دیا نے، کیونکہ وہ کتا نہیں نا، اللہ نے فرمایا قلب ہم انہاں دا کتا، پتہ لگے جدو انہاں دا ہوئے نا گل پھر باندھی ہے جدو اونا دا ہوئے، صرف کتا نہیں فرمایا اونا دا کتا، وَقَلْبُ هُمْ، قلب کتے نو کہندے نے، اللہ نے قلب نہیں فرمایا قلب ہم اونا دا کتا۔ جدو گلے بیچے زنجیر ہوئے نا مار کان دی، پھر لوگ ذرا ڈر دینے مار دیا بھی کسے دا کتا ہے، ایک کسے دا کتا ہے، ابارہ نو تے سارے ہی مار لیندے نے، پر جتے گلے چے زنجیر ہوئے انہوں لوگ مار دینی، ایک کسے دا کتا ہے، ایک کسے دا کتا ہے، اللہ نے بھی فرمایا وَقَلْبُ هُمْ، اونا دا کتا لگ پیا ولیاں دے پیا، اور شہر دے بار غار تے ولی جا کے غارے چے لیٹے تے سو گئے، ایک کتا ولیاں دے نا دروازے چے سو گیا غار دے، 309 سال ولی ستے رہے، کنے؟ میں تو انہوں پہلے قرآن چو ولی سناوا، قرآن چو وسیلہ سناوا، قرآن چو انہوں نسبت سناوا، 300 سارے بولو یار، اجے مسئلہ ہو یا جے میں شروع ہون لگا، جے تقریر میں بڑی لمبی کرنی ہے، جے تو میں تمہید سنا رہا تو انہوں اچھا بولو موتیاں والی سرکار، میں نے جو نکی نکی داڑی ایسی میں اودوں دا گل بہار پہ آؤنا، کیوں جی آفا جی تُسی موٹر سائیکل تے میں نے لے کے آؤں دے سو میں نے یاد ہے، وہ پرانے زمانے دا گل بہار الحمدللہ حاضر ہونا تے میں نے توڑے مزاج دا پتہ کہ میری تقریر سنانی ہے، اور انج دی ڈھیلی سبحان اللہ میں اس تو پہلے گل بہار نہیں سنی پئی، توڑی جڑی شان ہے نا جی میں تُسی حضور دے تے ولیاں دے ذکر تے کہہ دیو سبحان اللہ انج آکھو سبحان اللہ، 309 سال ولی اندر ستے رہے تے کتا ولیاں دے بوئے بے ستا رہا، مفسرین فرماتے ہیں 6 مہینے دے بعد فرشتے آکے ولیاں دی کروٹ بدل جاندے نے کدھر ولی تھکے نہ، شاہ جی تے جدوں فرشتے ولیاں دی کروٹ بدل کے گزرن لگ دے نے، جاندے جاندے کتے دی بھی کروٹ بدل جاندے نے، وہ ولیاں دے بوئے بیٹھے نا، مفسرین فرماتے ہیں جدو سورج گزردا ہے نا تے غار دے دروازے تے بالکل جدو سامنے آندا ہے تے سورج بھی تھوڑا ہٹ کے گزردا ہے کدھر ولیاں نو دھوپ نہ لگ جاوے، سورج بھی ہٹ کے گزردا ہے، اے میں تو عیسیٰ علیہ السلام دے ولیاں دی گل سنا رہا ہاں، میں تو محمدی ولیاں دی اجے گل سنانی ہے، سنا عیسیٰ دے دور دے ولیاں دی گل، عیسیٰ علیہ السلام دی امت دے ولیاں دی گل، گرامی قدر حضرات کتا ولیاں دے بوئے بیٹھا ہے، اللہ نے قرآن جس کتے دے بیٹھن دا ذکر فرمایا، اللہ نے فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَیْهِ بِالْوَسِیدِ، دیگار نے فرمایا اونا دا کتا اونا دے بوئے دے بازو پھیلا کے بیٹھ گیا، کل بہار والے قرب و جوار پیون والے، صبح کتے نو بیٹھا بیکھے آج، کتے دی عادت ہی ہوندی ہے، جدو بیٹھ دے اپنے بازو بھی اگے کر لیں دائے، اپنے پیر تے لتا بھی اگے کر کے بیٹھ دائے، اللہ نے قرآن سے بھی ہمیں فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَیْهِ بِالْوَسِیدِ، فرمایا اونا دا کتا اونا دے بوئے دے بازو پھیلا کے بیٹھ گیا، ان جو کتے نے دسے آؤ ولیاں دے بوئے آکڑ کے نہیں آئی دا، جدو بھی آئیے بازو پھیلا کے آئی دا، کتے دسے آؤ کتا ذات دا کتا، امام غزالی رحمت اللہ علیہ نے فرمایا کچھ جانور جنت سے جان گئے، کچھ جانور حالانکہ جانوران جنت سے نہیں جانا، نبی پاک نے فرمایا قیامت والے دن جڑی بکری نے دوسری بکری نو دنیا تے سینگ ماریا بدلہ لیا جاوے گا، بکری بکری نو سینگ مارے گی، اللہ کریم جانوران نو فرمائے گا مٹی بن جاؤ، سارے جانور مٹی بن جاؤ، کوئی جانور جنت چ نہیں جاوے گا، مٹی بن جاون گے، کافر جدو ویکھن گے نا کہ جانور مٹی بن گئے تے کافر کہن گے یا لیتنی کنت ترابا، کاش اج اسی بھی مٹی ہو جاندے، اسی بھی اج مٹی ہو جاندے دوزخ وچ سڑن نہ پے جائے،
جانور جنت چ نہیں جان گے پر کچھ جنت وچ جاون گے بعد نے 6 جانور بعد نے 9 لکھے بعد نے اس تو زیادہ مثلا حضرت یونس علیہ السلام جڑی مچھلی دے پیٹ وچ 40 دن رہے او مچھلی جنتی ہے اے جنتی جانور انہاں بچہ نے انٹرنیٹ تے تقریر اپلوڈ کیتی ہوگی میں 3 جمعے پڑھائے جنتی جانور او ہاتھی جنہیں میرے نبی دے ہوں تو پہلے علم تارا کیف فعل ربک باصحاب الفیل او جڑا ہاتھی جدا نام محمود سی جدوں ابرہا کعبے نو مٹاون آیا تے او ہاتھی نو جدوں ابرہا لے کے کعبہ مٹاون آوندا تے ہاتھی پیچھے نو جاندا اونے مار کے آکھیا جاندا کہ اونے تے اونے ویکھیا ادھر کملی والے دی امی جان کعبے کھلو کے تے حضور دے دادا جی دعا کردے اس ویلے کملی والے اپنی ماں دے شکم چ سن تے محمود نے انج کر کے سر نیواں کیا کہ محمد نور نو سلام ہوے امام غزالی فرماتے ہیں وہ ہاتھی بھی جنت چ جانا ہے گول بار دے نوجوانوں جانور ہوئے ہاتھی تے نبی نو مننے نور تے جاوے جنت تے بندہ نور مننے او دوزخ چ کیویں جا سکتا ہے وہ ہاتھی بھی جنت چ جاوے گا علماء نے فرمایا حضرت صالح علیہ السلام دی اونٹنی جنت چ جاوے گی اے اصحاب کاف دا کتا بھی قیامت میں جنت چ جاوے گا آؤ ہن میں دساں ذات دا ہوے کتا تے جاوے جنت بھائی جنت چ جاون واسطے 2 چیزاں بڑیاں ضروری نے ایک ایمان تے دوسرا عمل صالح او کتے دے پلے نہ ایمان تے نہ انہیں نمازاں پڑھیاں نہ روزے نہ حج نہ زکات نہ اعمال صالحہ پر جاوے گا جنت وچ کیوں میں ایتھے اکثر مثال دیتا کرنا ساڈے پاکستان دے ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ فیصل آبادی تاریخ دی بہت بڑے خطیب ختم نبوت عظیم مجاہد آپ فرماتے ہیں کہ دن میں ٹرین چ سفر کر رہا تے میں ٹکٹ لینا بھول گیا تے ٹرین ٹر پئی تے آپ فرماتے ہیں مینوں خیال آیا کہ چیک کرا رہے تے جے نے ٹکٹ مانگ لی تے میرے کول ٹکٹ کوئی نہیں تے یا تے مینوں 11 گنا جرمانہ کر دے گا یا مینوں ٹرین تو اتار دے گا تے یا گرفتار کرا دے گا آپ فرماتے ہیں جدو چیک کر میرے قریب آئے تے میں گھبرا کے اس طرح کر کے ٹرین دے ڈبے چ جھاتی ماری کو واقف ہی مل جائے کہتے ہیں میں جھاتی ماری تے او سامنے ایک بڑا سونا بابا بیٹھا او بابا کون ہے تاجدار چورا شریف فقر محمدی دا بادشاہ حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ تاجدار چورا شریف تے آپ دے نال آپ دا خادم بیٹھا ہے جدو چیک کر آیا نا تے کہنے لگا مولوی جی ٹکٹ چیک کراؤ تے آپ فرماتے ہیں میں اشارہ کر کے آکھے میں انہاں نال ہاں میں اب بولیا جے میں پھر آکھے جے میں انہاں نال آپ فرماتے ہیں چیک کر جا کے حضرت پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ کہنے لگا بابا جی ٹکٹ آپ نے 3 ٹکٹاں چیک کرائیاں چیک کر چلا گیا تقریر افتخار الحسن شاہ زیدی فرماتے ہیں میں آکے آکے بابا جی بندے تسی 2 تے ٹکٹاں 3 چیک کرائیاں ہاس کے فرمان لگے میں نے پتہ سی کو بغیر ٹکٹا بھی آئی جاندہ ہے آپ فرماتے ہیں سلمہ دنیا دی آکھے میں انہاں نالا انہاں نے میں نے بچا لیا جدو قیامت دیاڑا ہونا ہے گل بہار والے لوگوں نے ٹولیاں بنا کے جنت والے جانا ہے میں بھی جدان نہ لیا کھاں آل میں تو سب رات جو ویکھاں کتے نہیں بھی جنت والے ٹور پہنا ہے کہ فرشتیاں جنت دروازے سے کھلار کے پوچھنا ہے او ذات دیا کھتیا جنت والے کدھر آ رہے ہیں تے کتا کھے گا ہٹ جاؤ میں کلا نہیں آیا میں آیا نانا نہیں آیا میں کتا لگ جائے انہاں نال تے ذات دا ہوئے کتا تے جاوے جنت تے بندہ ولیاں دی گستاخی کر کے ٹور جائے دوزخ تے او دے نال کتا نہیں چنگا او دے نال تے کتا ہی چنگا جڑا ولیاں نال لا کے جنت ٹور جائے گرامی قدر حضرات پتہ لگیا کتے دی نسبت یہ ان اللہ والا نال ہو جائے تے جے اے دسو عیسیٰ علیہ السلام دی امت دے ولیاں دا حال ہے تے محمدی ولیاں دے کیا کہنے ان سناواں گل جڑے ولیاں اے جڑے بابیاں دے درباراں تے ان سوندے نا ہن میں تانوں محمدی ولیاں دی گل سناون لگا شاہ جی جدو حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ عطا رسول نائب رسول فی الہند آل رسول نسل رسول خون بطول
شاہ جی آپ جدو ہندوستان نے چاہے نا داتا پیا نے جدو ڈیوٹی لگائی کہ چلو جا کے تے تو انہوں ہندوستان دا قطب بنائے جاؤ جا کے تے ہندوستان نے تبلیغ کرو تے آپ پڑھتے جا رہے گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کسان را پیر کامل آرا رہنما جا کے بابے نے اجمیر دے ٹبیا تے ڈیرے لگائے پریتھوی راج چوہان دا وقت حکمرانی سی ایک دن بابا جی دے مرید آئے تھے انہوں نے کہتی بابا جی سارا شہر پھر کے آیا کدھر مسجد نہیں ملی نماز پڑھنی ہے آپ نے فرمایا مسجد بنانی کی سی پہلے مسلمان تھے اسی آیا انج کرو آ ڈیرے تے نا اے بابا جی ڈیرے تے تھے مسجد بنا لو اتھے بھی ہوئے گی کوئی چھوٹی موٹی مسجد ضرور ہوئے گی اتھے مسجد بنا لو کدے غور کیتا جے داتا صاحب جاؤ تے دربار دے نال مسجد ہے نا بابا فرید دے دربار تے ٹر جاؤ تے دربار دے نال چورا شریف چلے جاؤ تے دربار شریف دے نال گلڑا شریف چلے جاؤ تے دربار شریف دے نال سلطان باؤ دی بارگاہ تے ٹر جاؤ تے دربار دے نال حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی دی بارگاہ تے جاؤ تے دربار دے نال الغرض کسی بھی دربار تے ٹر جاؤ پاویں موڑا شریف ہوئے تے پاویں موہری شریف ہوئے تے پاویں چورا شریف ہوئے تے پاویں علی پور سیدہ ہوئے ہر دربار نال مسجد ہے پتہ کیوں ادیاں دو وجہ نے ایک دربار دے نال مسجداں دس رہیاں نے کہ ولی نمازی ہوندے نے ولی جڑا بے نمازی ہوئے ولی ہو سکدا صوفیاء فرماتے ہیں ہوا چ اڑ کے وکھا دے پانی تے ٹر کے وکھا دے جے نبی دی کو سنت دا بھی تارک ہے نا انہوں ولی نہ سمجھی جڑا کو سنت بھی نبی دی چھوڑ دا ہوئے انہوں ولی نہ سمجھے آجے گرامی قدر حضرات درباراں دے اتے مسجدہ نے اے بھی دسیا کہ اللہ والیاں نے سانو دسیا ہے کہ اسی اپنے قبرانو سجدے کران نہیں آئے اسی رب نو سجدے کران آئے ولی شرک کران نہیں آندے ولیاں دیاں مسیتاں دے دسیا کہ اسی شرک دا لک توڑن آیا بابا جی نے مریدان فرمایا ڈیرے تے مسجد بنا لو مرید مسجد بنا رہے پریتھوی راج نو حکم انہیں جا کے تے کسے دسیا کہ ایتے مسجد بنا رہے نے انہیں آکھیا بابا جی ایتھے ہندوستان ہندوان دائے ایتھے مسجد نہیں بن سکتی مسجد نہیں بنانی ایتھے مسجد بناون تے پابندی ہے مرید آکھیا ہن کی کریے فرمایا رات نو دیوے بال کے مسیتہ بنایا کرو دین تو آڈے میرے تک ایمیں نہیں پہنچیا کئیاں دیوے بال کے مسیتہ بنائیاں سانو تے دین دی قدر نہیں نا او میاں صاحب فرماتے نے مفت نعمت مل دی جس نو او نا قدر پچھانے مر مر کے ہتھ آوے جنو سوئی او قیمت جانے او جنو مفت چ دین مل جائے جڑا ماں دی گودے چاہوے تے کان چ اذان سنائی جاوے انہوں کلمے دی کی قدر ہوئے کلمے دی قدر پچھنی تے دین دی قدر پچھنی مسجد دی قدر پچھنی او حسین تو پوچھے جنہیں پتر بچ دے کے دین بچایا ہے انہوں نے پوچھ کلمے دی قدر کی بابا جی نے فرمایا کہ دیوے بال کے مسجد بنائے کرو لوگاں نے دیوے بال کے نا مریدوں کے مسجد بنانی شروع کی تھی بادشاہ نے خبر ہوئی تے پریتھوی راج نے حکم دیتا کہ پورے ملک دے اندر اعلان کر دیو کوئی اے بابے دے مریداں نو تیل نہ دیوے نہ تیل ہوے گا نہ دیوا بلے گا تے نہ مسجد بنے گی شام ویلے مریداں نے آ کے عرض کیتی بابا جی تیل کوئی نہیں کوئی تیل دیندا ہی نہیں تے مسجد کیویں بناواں گے دیوے کیویں بلن گے فرمایا اندھیرا ہو لین دیو دیوے بال لواں گے اسی دیوے بال لواں گے شام ہوئی تے مریدہ آ کے عرض کی تھی بابا جی دیوے بال لینے تے تیل دیو آپ نے فرمایا پانی دا لوٹا لے آؤ پانی دا لوٹا لے کے آئے نا تے آپ نے وضو فرما کے تے فرمایا میرے وضو دا پانی دیویاں چ پا دیو نوجوانوں مریدہ نے وضو دا پانی جڑے ویلے دیویاں دے اندر پا لے آؤ ساری رات بابے دے وضو دے پانی نہ دیوے بال دینے ادھر بادشاہ دے تیل دے دیوے بھی بجھ گئے تے بابے دے پانی دے دیوے بال دے رہے جدو ساری مسجد بن گئی تے خواجہ معین الدین چشتی ہے جمیری پریتھوی راج دے دربار دے اندر آئے تے آکے فرمان لگے بادشاہ تو میرے دیوے کی بند کرانے نے میری یاری او دے نال لگ گئی ہے نہ قبر چ بھی ٹر گیا میرے دیوے بل دئی نے بڑے بڑے شہنشاہاں دیاں قبراں اجڑ گئیاں انہاں دیاں قبراں تے اج بھی دیوے بل دے کیوں دساں جیدی ماں نے الڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے تے جیدی ماں درود دیاں لوریاں تے پالے او بولے سبحان اللہ جنہیں ہاتھ نہیں چکے میں نے شک پہ جاندہ اس ہو گیا ہاتھ چکے بولو سبحان اللہ زور لگاؤ بولو سبحان اللہ یار سٹیج والے تھوڑا جا میرا حوصلہ وداؤ میں نے سبحان اللہ بیٹھا یار
شاہ جی میں دیکھ کر پڑھیا کرنا تاجداراں دے نام وزیراں دے تاجداراں دے نام وزیراں دے دیوے پل دے صدا فقیراں دے تاجداراں دے نام وزیراں دے دیوے پل دے صدا فقیراں دے تاجداراں دے نام وزیراں دے خواجہ گاہ حضرت خواجہ اللہ بخش تونس بھی رحمت اللہ علیہ تونسا شریف دا تاجدار آپ نے مسجد چ نماز پڑھن جانا ولی نمازی ہوندا نا نماز پڑھن جانا تے مسجد دے سامنے ہندو دی دکان ہے ہندو ہے تے ہندو پر بابے نہ پیار کردا سی انہیں جدو بابا جی نہ ہوندیا ویکنا تے اٹھ کے کھڑیا ہو جانا تے شاہ جی اپنے ہندوؤں والے سٹائل جا ہاتھ جوڑ کے نہ دور ہی انہیں کہنا بابا جی بھلیاں نو علاج بھلیاں دی ایک باری سارے میرے نہ جملہ بولیا جے بھلیاں نو علاج پھر بولیا جے بھلیاں نو علاج بھلیاں دی خواجہ صاحب نے گزر جانا آپ نے زور ویلے تشریف لے آنی تے ہندو نے اٹھ کے نہ تے کہنا بابا جی بھلیاں نو علاج بھلیاں دی آپ نے اثر ویلے آنا تے انہیں پھر کہنا بابا جی بھلیاں نو علاج بھلیاں دی مغرب ویلے عشاء ویلے انہیں کہنا بابا جی بھلیاں نو علاج بھلیاں دی عرصہ گزر گیا خواجہ صاحب اتنے بڑے ہو گئے حضرت خواجہ اللہ بخش تونسوی رحمت اللہ علیہ کہ آپ کو ہن پیدل نہیں چلے جانا آپ نے فرمایا وچ ڈولی بنا لو تو مینوں ڈولی چ بٹھا کے مسجد چلا جایا کروں نماز میں با جماعت پڑھنی ہے ولیاں دا ذوق عبادت ہے آپ نے جب ڈولی چ بیٹھ کے آنا تے اس ہندو نے ڈولی ویکھ کے اٹھ کے کھلو جانا تے کہنا بابا جی بھلیاں نو علاج بھلیاں دی عرصہ گزر گیا ایک دن حضرت خواجہ اللہ بخش تونسوی رحمت اللہ علیہ فجر دی نماز پڑھن آئے تھے او نا ہندو دی آواز نہ آئی گزر گئے آپ نے بھی سالہ گزر گئے سن روزانہ ہر ویلے دی آواز سننا آپ دی بھی عادت ہوگی تھی سننا زور ویلے آئے تھے دی آواز نہ آئی اثر ویلے آئے دی آواز نہ آئی مغرب ویلے آئے تھے آواز نہ آئی عشاء دی نماز پڑھنا ہے آپ نے ڈولی دا پردہ اٹھایا دیکھیا دی دکان بند ہے فرمان لگے پتہ کرو او میرا یار کتے میں مریدہ نے عرض کی تھی بابا جی سنیا بڑا بیمہ ہو رہے او جائے آخری ویلہ آ گیا ہے فرمایا ڈولیوں دے گھر والے لے جاؤ آج نماز بعد جب پڑھا گے پہلے انہوں دس کیا یہ پلیاں نو لاج پلیاں نو لاج سارے بولو پلیاں نو لاج پلیاں دی نوجوانو جدوں آپ دے گھر پہنچے نا تے ہندو دروازے نو تالا لگا کے تے گلی چ کھڑے او دے پترہ نو فرماون لگے میں اپنے یار دا پتہ لینا ہے تے اے تالا کیوں لگائے او کہنے لگے جی او دی روح قبض نہیں ہو رہی جان نہیں نکل رہی تے او دی روح او دے حلقے چاہ کے اٹک گئی اکھا تاڑے لگ گئی نے تے منہ چ بولیا زبان چ نہیں جا رہا تے روح بھی نکل نہیں رہی تے ساڑے ہندوان دا عقیدہ جڑا مردہ ہوئے نا اسی ڈر دے قریب نہیں جاتے وہ مر جاوے گا تے قریب جاوہ گا آپ نے فرمایا تالا کھولو تو آنو ڈر لگ دے میں مسلمان ہاں منوں تے جاوہ دے ہو کہنے لگے نہیں بابا جی اسی اجازت نہیں دے سکتے اسی مرن تو پہلے کسی نے دے قریب نہیں جانا ساڑے عقیدے دے خلاف ہے آپ جلال چاہے تے آپ نے فرمایا اچھا جاؤ پھر آسان نہیں نہ ہونا تے انہیں بھی نہیں جانا آسان نہیں ہونا تے انہیں بھی نہیں جانا اینا فرما کے فرما ڈولی گھر لائے چلو ڈیرے تے ڈولی آگئی ادھرو ہندو ایک دن گزرے 2 دن گزرے 3 دن گزرے دی روح ہی نہ نکلے حالکہ چاہ کے دی روح اٹک گئی تے او دروازے والے ویکھ دے زبان بھی بنتے اکھا تاڑے لگیاں ویکھن رستہ یار سجن دا اکھا تاڑے لگیاں ویکھن
رستہ یار سجن دا او دیاں اکھا تاڑے لگیاں تے دروازے بل ویکھ دے تے ذہن چ خیال او دیکھی آوندا ہے بابا میں تینوں روز ملن نہیں ہوندا رہیا تے اج میں نہیں آ سکدا تے تو تے جادی واری آ سکنا ہے نا او نالے دروازے بل ویکھ دے نالے اپنے دل وچ آوازاں پہ مار دے تے نالے کہندا بابا جی ایک واری آ جائے آخری بیلا سوکھا ہو جاؤے نالے رو رو کے آنکھ دے کباری آ جاؤ میری جان سوکھی نکل جاوے ساری زندگی تیری راما چھ بے کے گزاری آؤ اے تحفے دیا تاج دارے کباری آ جاؤ ایک باری آ جاؤ ایک باری آ جاؤ آزا پہ مار دے نالے رو رو کے کہندہ اکھ تیری دید لئی کملی تے چلی تیری دید لئی کملی تے جھلی اکھ تیری دید لئی کملی تے جھلی ہن چھتی چھتی آ جاؤ میری جند مک چلی چھتی چھتی آ جاؤ میری جند مک چلی نوجوانوں آبادہ مار دوڑی کا بے کردائے ادھر 3 دن گزرے او دے پترہ نے آگے آکھیا بابا ذرا جلدی آمی تو نہیں آنا انہیں نہیں جانا خواجہ صاحب نے فرمایا ڈولی تیار کرو ادھر بابا جی دی ڈولی ٹر پئی نوجوانوں جڑ ویلے دروازہ کھولیا گیا او دیاں اکھا دروازے والے لگیاں ہونے خواجہ صاحب دی ڈولی ویکھی او دی ساری زندگی دی عادت بنی سی اٹھا لگا اٹھیا نہ ہو جاوے پر او دے لباں جو لیٹیاں نکل گیا لگا پھلیاں نو لاج پھلیاں دی آپ دے سرانے آکے بیٹھ گئے متھا جو منگے فرمان لگے ساری زندگی میرے راما جی گزار چلے آئے جاندی واری پڑھ میرے نبی دا کلمہ تینو قیامت نو بھی دسانگا ہو کہ پھلیاں نو لاج پھلیاں دی انہیں کلمہ پڑھیا دے روح پرواز کر گئی خواجہ صاحب فرمان لگے انہوں آگ نہ لایا جے یہ تو آڈا نہیں ہویا ساڈا بن گیا ہے وہ پتر کہنے لگے باپ ساڈا ہے پیر کہنے لگے پیر ساڈا ہے تو آڈا کیویں ہو گیا خواجہ صاحب اپنے ڈیرے تے آگئے انہاں لکڑیاں دا ڈھیر لگا کے جڑ بلے ہندو نو اس نو مسلم نو ساڑن لگے ساریاں لکڑیاں سڑ گئیاں یہ بال بھی نہ سڑے چک کے بابے دے ڈیرے تے چھڑ گئے تے کہنے لگے بابا یہ ساڑا نہیں تو آڈا ہو گیا ہے فرمان لگے جھلیو یہ دنیا دی آگے انہوں دوزخ دی آگے بھی نہیں ساڑنا کیونکہ پھلیاں نو لاج پھلیاں دی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آقا ہمارے آقا ہمارے آقا ہمارے جنہوں سمجھ آئیے بولے سبحان اللہ میں تو انہوں بابتا گوگلے ہل وسیلہ دا ترجمہ سنا رہے جے پھلیانو لاج پھلیان دی اسی اے میں نہیں آتے گولڑے دا تاجدار حضرت پیر میر علی شاہ صاحب گولڑوی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ شاہ جی سید زادے آپ دے دورے چو گجرات ایک بڑا معروف ڈاکو گزرے ہوگا ناسی گامو ڈاکو بڑا معروف ڈاکو ہے تاریخ دے ایسا ڈاکو سی کہ شام نو اعلان کر دیندہ سی کہ آج میں فلان گھر بچ ڈاکا مارن جانے جو کوئی روک سکتا ہے تو روک لوے کسی دی جرت نہیں روک سکتا گامو ایک دن رابل پنڈی دی گلی جو گزر رہا تھے او دی نگاہ حضرت پیر میر علی شاہ سید زادے دے چہرہ انور تے پہ گیا تے گامو نو خیال آیا بابا بڑا سونا ہے تے ہوئے نا تے بابے دا مرید نہ ہو جاما آنکھے تے شام والے بابا جی دے ہاتھ رکھ کے کہنے لگا بابا جی میں نو بیعت کرو میں نو مرید بناؤ
پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ فرمان لگے وہ گامو تیرا نام کدھر گامو تے نہیں کہنے لگا جی میں گامو ہی ہوں فرمایا گامو ایک گل یاد رکھی جدو ولیاں دے مرید ہو جائیے نا تے پھر پیران دے آنکھیں لگنا پہن دے انہیں ہاتھ چھوڑا لیا کہنے لگا بابا جی نماز رکھو گے پڑھاں گا روزہ بھی رکھاں گا حج بھی کراں گا زکاة بھی دے بھی دیواں گا اب پر چوری میں نہیں جے چھڑی کیونکہ عادتہ پہیاں جاندیاں پاویں ہون چنگیاں تے پاویں ہون مدیاں انڈیا دا شہر رامپور اتھے کلہ دے بلی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ آپ رامپور چھ مسجد بنوا رہے تھے شام نو مزدورہ نے جدو مسجد بنا کے مزدوری لیون آنا نا حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ نے مسلح دے نیچے تو پیسے کٹ کر کے تو انہوں مزدورہ نو دی جانے ایک مزدور نو خیال آیا کہ لگدہ بابے نے مسلح تھلے کو خزانہ ہی دفن کیتا ہے عشاء دی نماز پڑھ کے جدو سارے پنڈ والے چلے گئے نا تے او مزدور آیا انہیں کدال پکڑی تے زمین کھودنی شروع کی تھی ساری رات کھود دا رہا پانی نکل آیا کوئی خزانہ نہیں نکلیا فجری ویلے دی اذان ہوئی نا تے انہیں زمین برابر کی تھی مسلح بچھا کے ٹوٹ گیا اگلے دن مزدور جدو مزدوری کر کے شام نو مزدوری لینا آئے نا تو او مزدور آیا تے حضرت سید عبداللہ قادری انہوں ڈبل دہاڑی دیتی وہ کہنے لگا بابا جی میں سنگل دہاڑی لائیے میں نے پیسے ڈبل دے رہے ہو فرمایا تو رات بھی تے لاندہ رہے نا عادتہ پہیاں جاندیاں پاویں ہونے چنگیاں تے پاویں ہونا مدیاں اے شرک پردہ تاجدار حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ آفا جی آپ دیکھو ایسا دی نماز دا ویلا تے آپ دا مرید ایک بابا اپنا پتر لے کے کہہ لگا میرے پتر دا نا فتح محمد نماز نہیں پڑھ دا انہوں سمجھاؤ بابا جی فرمان لگے فتح محمد نماز نہیں پڑھ دا کہہ لگا بابا جی میرا نا نماز دل نہیں لگ دا انج بابے نے شہادت دی انگلیوں دے دل تے رکھی تے دل تے انگلی رکھ کے فرمان لگے چل جا دل لگیا کرے گا جا دل لگیا کرے گا پھر انج دل لگیا کہ وہ اثر دی نیت کر کے کھلوندہ مغرب ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کھلوندہ تے فجر ہو جاندی ہے ایویں نہیں ولیاں دے بوے آندے وہ یاد یہ چور نو کتا بنا دیتا میرے غوث پاک نے اے پیر جماعت علی شاہ صاحب علی پور سیدان دا تاجدار سید زادہ مرید لے کے آیا اے میرا پتر جی اے سکھنی تے عاشق ہو گئے تینوں سمجھاؤ آپ نے ایک دن سمجھایا دو دن سمجھایا تین باری سمجھایا وہ بار گناہ کرے ایک دن باپ آ کے رو کے کہنے لگا بابا جی یہ نہیں منع ہوندہ انہوں منع کرو حضرت پیر جماعت علی شاہ صاحب جلال چاہ کے اس نوجوانوں کہنے لگا پترا وہ تو گناہ کرن تو کیوں نہیں باز آندہ کہنے لگا بابا جی میرے کو گناہ چھوٹدا نہیں پیر صاحب رحمت اللہ علیہ پیر جماعت علی شاہ اس طرح کر کے کپڑا جھاڑ کے موڑے طرح کے اٹھ کے کھلو کے فرمان دینے لائے آج تو بات میں نے گناہ کر کے وکھاویں یا تو گناہ چھڑیں گا یا میں فقیری چھڑ دے مانگا ساڑھے بابے انجوی ٹھیک کر لیں دینے وہ گاموں ڈاکو کہنے لگا بابا جی نماز روزہ حج زکاة سبوں کو جو کرانگا آج چوری میں نہیں چھڑنی پیر میرے علی شاہ صاحب فرمان لگے تیری شرطیں انہیں اکھے میری شرطیں ہاس کے فرمان لگے پھر ایک شرط میری بھی آ بابا جی ہو کی فرمایا جا گامو جم چوریاں کر پر جدو چوری کردہ ہوئے نا تے ایک گل دا حیاء کریں کہ تینوں کدرے گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے گامو نے خیال آیا کہ بابا جی فرما رہے نے گولڑے چوریاں نہیں کرنیاں تے بار انہیں ہاتھ رکھ گیا کہ بابا جی میں منظور ہے پیر میرے علی شاہ صاحب نے کلمہ پڑھا کے توبہ کرائی بیعت کیتا بیعت کر کے فرمایا چل جا گامو ٹوٹیا دروازے کھل گیا تے پیر میرے علی شاہ فرما لگے گامو جی شاہ جی فرمایا شرط یاد رکھیں کہنے لگا بابا جی بڑی یاد ہے گاموں بیعت ہو گئے جڑے بلے ٹریا گجرات ہے آدھی رات ہو گئی عادتہ پہیاں نہیں جاندیاں آدھی رات لے کے گھر جوڑیا چوری پیا کر دائے سامان چکے جڑے لے کمرے جو نکلن لگاؤ کہندہ میں بے کی حیران رہ گیا اس کمرے جی پیر میرے علی شاہ نفل پہ پڑھ دے انہیں سامان چھوٹیا تھا دوڑیا بار تے بار آکے کہندہ یا اللہ شکر پیرہ نہیں بیکھیا شکر پیرہ نہیں بیکھیا تھوڑی دور گیا دوسرے گھر کے بڑی جاؤ چوری کر کے سامان چکے جڑ ملے باہر نکلن لگاؤ دروازہ کھولن لگا تے پیر میرے علی شاہ نے دا ہاتھ پکڑ لیا تے پکڑ کے فرمان لگے گامو حیاء کر اوتھے نہیں ساوے خدا ایتھے تے بیاوے خنا
ایویں نہیں ولیاں نال نسبت رکھ دے اے ساڈے بابے لے چلا میاں محمد بخش دے دربار تے اے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے اے ہونے لنگر وانڈ کے بیکھ لو تے اپنا رولا بیکھے آجے کام دی گلتے بھی سبحان اللہ کیا کرو یار اے زبان تھی اپنا تے اپنے معبودہ ذکر کرنے واسطے پھر جھوٹ بول دیں شرمایا کرو گالاں کر دیں شرمایا کرو دغا کر دیں شرمایا کرو سبحان اللہ کہہ دیا کھادا شرمانا اچھا بولو سبحان اللہ عارف کری رحمت اللہ علیہ فرما دیں مالی باغ دی بھائی مالی باغ دی اے راکھی کردہ پھل کچے ہون یاو پکے پیر مریدان دے سر تیرے بے پیر مریدان دے سر تیرے بے پیر مریدان دے سر تیرے بے ان جڑا پیر والا بولے پیر مریدان دے سر تیرے بے پیر مریدان دے سر تیرے بے تے پیر مریدان دے سر تیرے بے پیر مریدان دے سر تیرے بے ان یتوں ہون جے سچے بس ان آخری گل سنو تی اجازت چاہاں جی شاہ بخاری سید نے پیر ڈھولن شاہ بخاری تے میں گل بھی بخارا شریف دی سنا دے وہاں جے جاگ دے ہوتے خواجہ خواجگاں تاجدار نقش بندیت شہنشاہ نقش بندیت حضور خواجہ خواجگاں حضرت خواجہ بہاؤالدین نقش بند بخاری رحمت اللہ علیہ شاہ نقش بند آپ نے اس واسطے کیا جاندہ ہے جدے دلو تے اینج نظر کر دے سنہ دے دلو تے اللہ نقش کر دے سنہ اس میں اللہ ذات نقش ہو جاندہ سی دے سینے تے دل تے اس میں اللہ نقش کر دینا لوگاں نے جیڑی چیز والا آپ نے نگاہ کرنی نا اسے چیز ہوتے اس میں اللہ ذات نقش ہو جاندہ سی لوگ کہا کہ نقش بند بخارا شریف تو ٹورے تبلیغی دورہ کر دے افغانستان دا شہر کابل ایتھے پہنچے صبح صبح بابا جی بازار چو گزرے تے مریدہ نے زیارت واسطے آپ نو حلقہ ارادت جنہوں طریقت دی زبان چو حلقہ ارادت آجڑا مرید اپنے مرشد دے ارد گرد بیٹھ دینے نا تے مرشد ذکر کران دینے توجہ کر دینے ان طریقت دی زبان چو کہندے حلقہ ارادت بازار دے وچ لوگ زیارت اکٹھے ہو گئے تے ایک کافرہ دی بچی بازار چو کو دودھ لیون واسطے آئی ہے کسے کم دی غرض نائی تو انہوں پتہ کہ بچے بازار اچھ رش ویکھ لینا تے بچہ نو بھول جاندہ گھرو کڑے کام آئے رونق ویکھ لے بچے وہ بچے نے دیکھیا کہ رش بڑھائے تے کافرہ دی بچی تے بابے دے قریب آکے کہندی بابا جی تے رش کیوں کھڑے ہو بابا کہنے لگا بیٹی ساڑھے پیر آئے ہوئے یہ انہیں بولنا جڑا پیر والا ہے ممبر رسول تے بیٹھا نقیب قادری بے مرشد نو مرشد والے دے لطف دا پتہ ہی نہیں قسم و خدا بے پیرے نو کی پتہ ہوئے پیر والے دے لطف دا اور بے مرشد نو کی پتہ ہوئے مرشد والے دا جنہیں سیب کھادا ہی نہیں انہوں کی پتہ ہوئے سیب دا لطف کی ہوندہ ہے بھائی بریانی کھاوے تے پتہ لگتا نا بریانی دا لطف آ ہوندہ ہے بے پیرے نو کی پتہ ہوئے پیر والے دا لطف کی ہوندہ ہے یہ تے پیر والے نو پوچھ نا مرشد والے نو پوچھ بابا جی کہنے لگے بیٹی ساڑھے پیر آئے ہوئے نے بچی کافرہ دی انہوں پتہ نہیں پیر تے مرید کی ہوندہ کہنے لگی بابا جی پیر کی ہوندہ ہے بابے آکھے آمد تینو پیر وکھاواں اے انج کر کے نے شاہ نقش بند والا اس بابے نے اشارہ کیتا بچی نے جدو اشارے دے پیچھے نگاہ لے کے گئی تے جدو بابا جی دے چہرے تے نگاہ پئی نا
میرے نبی فرمایا الذین اذا رؤوا ذکر اللہ، حضور نے فرمایا ولی وہ ہوندا جنوں ویکھیے تے خدا یاد آ جاوے۔ بچی نے ایڈا سونا بابا ویکھیا تے دوڑ کے قریب آ کے کہنے لگی وے ایڈا سونیا وے بابیا وے تو کون ہے؟ فرمایا بیٹی میرا نام شاہ نقش بند، میں بخارا شریف تو آیا ہوں۔ بچی کہنے لگی بابا جی لوگ کیوں جمع نے؟ فرمایا بیٹی یہ میرے مرید نے تے میں نہ دا پیر ہاں۔ بچی کافر آندی کہنے لگی بابا جی پیر تے مرید کی ہوندا ہے؟ آج میری تقریر دا پوری دا نچوڑ میں جملہ عرض کرن لگا۔ بچی کہندی بابا جی پیر تے مرید کی ہوندا ہے؟ بابا جی نے ایکو جملے جے سارا تصوف بیان کر دیتا۔ فرمان لگے دھیے جدو کسے دے مرید ہو جائیے نا پھر کدے زندگی چا اوکھا ویلا آوے تے آواز ماریے تے پیر کم آ جاندے، آواز ماریے تے پیر کم آ جاندے۔ بچی کافران دی کہنے لگی بابا جی پھر اوکھا ویلا تے آئی جاندہ ہے تے منوں بھی مرید نہیں بنا لیندے۔ بابا جی نے کلمہ پڑھا کے مسلمان کر کے بیعت کر کے فرمایا جا دیئے آج تو بات تو مرید نہیں تے میں تیرا پیر تے کدے زندگی چ اوکھا بھارا ویلا ہے کدے بھیڑ بنی نا تے آواز ماری تے پھر اسی آ جاواں گے۔ بچی گھر چلی گئی، خواجہ صاحب بخارا شریف واپس چلے گئے۔ بچی نے گھر جا کے کسی نے دسیا نہیں کہ میں مسلمان ہو گئی ہیں، میں کلمہ پڑھ لیا ہے۔ گل بہار والے ہو قرب و جوار تو آن والے ہو سائیں دی نظر سولی ہوگے نا تے رب عروج بڑے دے، سائیاں دی نظر سولی ہوگے تے رب عروج بڑے دے۔ قریبان دی نظر سولی ہوئی تے بچی نو بادشاہ دے محل نوکری مل گئی۔ چاند دنہ دے اندر بچی سارے نوکران دی سردار ہیڈ سرونٹ ہو گئی۔ باقی نوکرانو حسد کی تاتے انہوں نے آکھیا کہ بعد چاہ کے ساڑھی بھی سردار ہوگی ہوئے نا تینوں نوکری تو معذور نہ کرائیں گے۔ بادشاہ دا ہیریاں دا ہاتھ چوری کر کے بچی دا نام لگا دیتا گیا، چھوٹیاں گوائیاں دا بچی دا جرم بھی ثابت ہو گیا۔ بادشاہ نے بچی نو سزائے موت دے دی تھی، حکم دیتا کہ بچی نو او محل دی اوپر والی چھتے لے جو تے چکا مار دی۔ سزائے موت ہوگی تے بچی روے تے کرلاوے تے آنکھیں میں چوری نہیں کی تھی، پر بچی دی سنن والے کوئی بچی روندی تے کرلا دیئے۔ نوجوانوں بچی دی اکھیاں تے پٹی بند کی دیتی گئی، جدو بچی نو سزا دے من واسطے محل دیاں سیڑیاں تے چڑھاواں لگے نا تے بچی نے پہلی سیڑی تے قدم رکھا تے بچی نو بابا یاد آ گیا۔ خیال آیا بابے آکھیا سی کدے اوکھا ویلا آیا تے غلامی پھر اسی آ جاواں گے۔ عشق کہنے لگا اپنے بابے نو آواز مار، عقل کہنے لگی آواز تے مارے پر بخارا اتھو بڑی دور ہے، ہن تے سزا دا ویلا آ گیا تے بابا ایڈی دور کیویں آوے گا؟ عشق نے راہ بری کی تھی آکھیا تو آواز تے مار، آواز تے مار۔ شاہ جی بچی نے پہلی سیڑھی تے قدم رکھیا انہیں بخارے والوں کر لیا، یہ رو کے کہنے لگی بابا ایک باری آ جاؤ، نالے سیڑھیاں چڑھ دی نالے باجہ مور دی آئی، یہ کہندی ہے وے بابا ایک باری آ جاؤ میری جوان چلی آیا جائے، تو یا کیسی بلائی میں آ جاؤں گا۔ کہنے لگی وے بابا بڑا یوکا بیلا آگے آئی میری جوان چلی آیا جاؤ، یہ کہتی ہے بابا یہ اج نہ آیا ہوں لکھنے میں نے مورنے نے انہاں سنیاں دا پیر کوئی نہیں، نالے سیڑھیاں چڑھ دی نالے باجہ مور دی آئی، نالے رو کے کہندی ہے بابا ایک باری آ جاؤ، یہ ایک باری آ جائیں تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ ہوئی۔ نالے رو دی نالے سیڑھیاں چڑھ دی بچی ایک ویلے محل دی چھت دے آ گئی، انہیں بخارے ورخ کی داؤ، کہنے لگی بابا آخری ویلہ ہی آ جاؤ، جچی نے جڑے ویلے باجہ ماریاں بابا نہیں آیا، ظالمہ نے بچی نو دھکا مورے آؤ، بچی زمین والے آ رہی، انہیں آخری چیخ ہماری، کہنے لگی ہنتے آ جاؤ، اجے بھی بابا نہیں آیا، اور جب بچی زمین تے ڈکن لگی کسے دے ہتھا نے چک لے آئے، بچی نے پٹی کھول کے ویکھے آؤ، سامنے شاہ نقشبند کھڑے نے، کہنے لگی بابا بخارے بھی جلدی کی میں آگے ہیں، فرمایا دھیے تو مرید نہیں ہے میں پیرا، کہ تو چوبارے تو آ سکنی ہے،
میں بھی بخارے تو آ سکنا